اپنی گردن چکا کے کھڑے ہوئے اور پھر فرعون ورگے بھی
حمان ورگے بھی کھڑے نے اتنے نمرود ورگے بھی کھڑے نے وہ جڑے اپنے آپ کو دنیا سے سپر پاور طاقت دینے والے اپنے آپ کو رب کہنے والے وہ بھی رب کے سامنے گردن جھکا کے کھڑے نے کہ اللہ انہوں اعلان کر دے لمن الملک اليوم اج بادشاہی کی ہے کوئی بھی رب کے سامنے نہیں جے بولتا رب آپ ہی جواب دینا للہ الواحد آج بادشاہ میں میرے تو علاوہ کوئی بادشاہ نہیں ہے اتنے کسی کی کرسی کام کوئی نہیں دے آنی اتنے کسی دیا بادشاہیاں کام کوئی نہیں دے آنی اتنے کسی دیا چوکرا کام نہیں دے آنی میری ساریاں کا کرتا میری ساریاں کا خالقہ اج سارے میرے سامنے کھڑوتے ہیں جڑے دنیا میں اپنی طاقت کے نشے کے اندر اپنی طاقت منواندے رہنے اج میرے سامنے آ کے عبادت اپنی نبھاندے ہو میرے اپنی طرح فرماندے رہے کوئی بھی اپنی نظر نہیں ہے چکتا سارے نے اپنی نظر چکائیاں نے ادھروں اللہ بڑے غصے سے اپنی کرسی سے بیٹھا کہ میرے آقا فرماتے نے اللہ کا غصہ کیویں اترے گا اللہ کا غصہ پھر کیویں ٹھنڈا ہوئے گا میرے پیغمبر فرماتے نے میں اپنے رب کے سامنے آ کے کھلو جاواں گا پہلی نظر جدوں میری رب سے پہ جائے گی اللہ کی جدوں دیکھے گا اللہ کا غصہ تھوڑا بھی نہ ٹھنڈا ہوئے گا اللہ کی تو میرے وہاں ہوئے گا کہ میرے پیغمبر فرماتے نے جدوں میرا بدے سامنے سجدہ کراں گا اللہ کا سارا غصہ اندھی اتر جائے گا اللہ پھر پتہ لگتا ہے رب جدوں ناراض ہوئے گا تو اتفاق کے ناراض نہیں ہوتا اللہ جدوں ناراض اپنے بندیاں سے ہو جائے پھر چھٹیاں بجانا اللہ راضی نہیں ہوتے جدوں بندے رب ناراض ہو جائے پھر بندہ پکڑے دے تو حرام ہوئے رب راضی نہیں ہوتا میرے مصطفیٰ نے دسیا کہ رب کو منانا ہوئے جدوں اللہ تواڈے تے ناراض ہے اللہ ساڈے تے ناراض ہو جائے کسے باہر دی وجہ تو مسجد میں جاؤں رب کے سامنے سجدہ کرنا اللہ کا غصہ فوراً اتر جائے گا کہ میرے پیغمبر فرماتے ہیں میں اپنے رب کے سامنے سجدہ کراں گا اللہ کا غصہ بھی ٹھنڈا ہو جائے گا کہ میرے آقا کرام فرماتے ہیں میں اپنے امتیاں کو لے کے میں قدرت سے تر پاواں گا اللہ اللہ میرے آقا کرام فرماتے ہیں اللہ جلال کیوں علم دے ہے ایک جھنڈا دے ہے جھنڈے دے تلے دوسرے نبیوں دے جھنڈے ہوئے ہیں ہر نبی جو ہے وہ امتی اپنے نبی مل جا رہا ہے میرے آقا فرماتے ہیں اللہ جلال دے نبی نے فرمایا میرے صحابیوں رب نے مینوں خواب دے اندر دکھایا نبی پاک نے فجر کی نماز پڑھائی صحیح ترمذی کی حدیث ہے آپ فرماتے ہیں میرے صحابیوں ذرا میرے منہ کا جو سارے منہ کر لیا تے نبی پاک کے سامنے آ کے کھڑے ہو گئے تے نبی پاک فرماتے ہیں صحابیوں میں تو بیٹھ جاتے آپ فرماتے ہیں میرے صحابیوں اللہ نے رب نے خواب دے وچ دکھایا ساری جتنی بھی امت حضرت آدم علیہ السلام کو لے کے تے میری آخری امت تک جتنے لوگ سارے اپنے کو پائے ہیں میں ایک نبی ایسا ہے وہ میرا 10 بندے ہیں ایک نبی ایسا ہے وہ میں دین بھی کبھی کی وہ میرا 15 بندے ہیں ایک میں ایسا نبی دیکھے ہے جس میں 50 بندے ہیں ایک نبی ایسا میں دیکھے رب نے یوں کھایا کہ اس کے نال کم 1 لاکھ کے قریب بندے نے وہ ان کی من والے نے کئی نبی میں ایسے دیکھے جن میں 950 سال تلوار کی طاقت بندہ مسلمان کوئی نہیں کبھی نبی کو یاد جانتا ہے میں نے کیا کہ ایسی امت جتنا مشرق بھی پڑھ گیا مغرب بھی پڑھ گیا میں اکیلا اللہ امت کے نبی دی ہے فرمایا کہ میری امت نہیں فرمایا نہیں
امت نہیں، یہ تے حضرت موسیٰ علیہ السلام دی امت ہے۔ اللہ پھر میری امت کتھے ہوئے؟ تے اللہ ذوال جلال دے نبی فرماندے نے رب کہن لگے میرے سونیا اے جڑی تیری امت ہے، اے جڑی تو اپنی نظر نال وینا پیا، اے دے وچوں 50,000 بندے ایسے نے کہ جنہ بندیاں نو میں بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما دینا۔ آقا فرما دینے اللہ میری امت جے صرف 50,000 بندہ بغیر حساب جو جائے گا، ہائے میرا مصطفیٰ کیسا ہے؟ آقا نو سکون نہیں ملے گا۔ اللہ اللہ میرے پیغمبر دی سوچ آج تو 1400 سال پہلے تیرے میرے واسطے کیسا فکر میرے مصطفیٰ نو لگی ہے۔ میرے آقا علیہ السلام دیاں راتاں دا تذکرہ اللہ فرماندے نے، اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اللہ فرماندے نے سونیا میں تینوں راضی ضرور کراں گا، جی میں تو آکھیں گا میں اوویں منی جاواں گا۔ اللہ پھر میں تیرے کولوں سوال کرنا وا، اللہ 50,000 بندہ میری امت چو بغیر حساب تو جائے پر مینوں نہیں ہو ربا سونیا میں کیویں چیک مینوں برداشت کوئی نہیں، صرف 50,000 بندہ میری امت چو جائے مینوں سکون نہیں ملدا پیا۔ تے مولانا فرماندے نے کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندے کلے جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دسی پیر نو ساری عمری ادھر رب نو مناوندا گیا، جڑے کولا گئے او صحابہ بنے، جڑے کولا گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا اتندا گیا۔ میرے پیغمبر دی کیفیت ہے، آقا فرماندے نے اللہ مینوں سکون نہیں ملیا، صرف 50,000 بندہ جڑا جنت دی اندر بغیر حساب تو جائے گا، پر ربا یہ ہے کون نے؟ اللہ فرماندے نے سونیا اے تیرے امتی او نے جدو بیمار ہوندے سی نا دوائی نہیں سی کھاندے، دم نہیں سن کرواندے، اے اگے اللہ دے نبی نے وضاحت کیتی۔ ہن اسی بغیر حساب تو جنت جان واسطے اسی اپنا دوائیاں کھادی جائیے، دم کروائی جائیے، بغیر حساب تو جنت ٹر جائیے؟ نہیں، فرمایا اپنی بیماری تے صبر کردے سن۔ اللہ اللہ بیمار ہوئے تے صبر کیتا ہے، پریشانی آئی صبر کیتا ہے، واویلا نہیں کیتا، غم آیا تے تا بھی صبر کیتا ہے۔ ایسے لوگ جڑے نے جڑے بیچارے اپنا علاج نہیں کروا سکتے انہاں نوں میں بغیر حساب تو جنت دیاں گا تے نیک اعمال کیتے ہون گے۔ پھر کئی ایسے ماڑے بندے میں ویکھے نے کہ جنہاں کول کھان نوں کچھ ملدا نہیں لیکن تھیٹر تے سینماں تے جان نوں نہیں مڑ دے، گناہ والے کام کرن تو نہیں مڑ دے، ایسے بندیاں واسطے نہیں جے بلکہ نیک تے مومن بندہ جے جڑا ہے وی مڑ بیماری آئی ہے تد بھی رب تے سٹ دیندا ہے، خوشی آئی ہے تے تد بھی رب تے راضی ہے، ایسے بندے نو اللہ جنت دے اندر داخلہ عطا فرمان گے۔ اللہ فرماندے نے سونیا پھر کنج راضی ہے؟ آکھیا اللہ ہور زیادہ میری امت وچوں ایسے بندے چن لے جنہاں نو بغیر حساب تو جنت دا داخلہ دینا ہے۔ اللہ فرماندے نے سونیا 50,000 بندے جڑے میں تینوں دسے نے انہاں وچوں ایک بندہ وکھرا کر دیو، ایک بندے نال 50 پھر دوجے نال بھی 50، 50,000 نال میں 50 کر کے جنت دا داخلہ عطا کردا جاواں گا۔ میرے پیغمبر
दुआ कर ला पैगंबर दा सच्चा ताबेदार बनाए, एवें जन्नत नहीं मिल जानी। ते अल्लाह दे नबी फरमाते ने फिर मैं तुहाडे सामने बयान कीता ते आका खुश ने, मुस्कुरा रहे ने। सियाबी आंदे ने जदों नबी पाक मुस्कुराए असी फिर नबी पाक दी मुस्कुराहट देख रहे हैं ते मेरे ते तेरे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने मैं पुल सुरात ते चढ़ गया, मेरे उम्मती भी मेरे नाल जा रहे ने ते इंज जदों असी पुल सुरात पार करांगे ते पुल सरात पार करके अगे जन्नत दा दरवाजा आ जाएगा। जन्नत दा जदों दरवाजा आउने ते अल्लाह जुल जलाल दे पैगंबर फरमांदे ने इंज सारी दुनिया खलोती है, मेरे उम्मती भी मेरे नाल ने, पर उथे हर नबी खलोता है अपनी अपनी जगह ते खलोता है। आका फरमांदे ने अल्लाह मैनू फरमानगे मेरे सोनिया जिन्नी देर तक तू जन्नत दा कुंडा नहीं खोलना उन्नी देर तक कोई जन्नत च नहीं जाएगा। अल्लाह अल्लाह आका फरमाते ने मैं पुल सिरात पार की जो कर लांगा ना तो मैं जन्नत के करीब हो जाऊंगा। सारे हुण खलोते ने कि जन्नत च दाखिल होना है तो नबी पाक फरमाते ने मैं खलो के ना ते इस तरह जन्नत का दरवाजा खड़कावांगा। सुभान अल्लाह, कैसा मंजर होएगा जदों असीं अपने पैगंबर नाल जन्नत के अंदर दाखिल होवांगे ते पिछे खलो के सारा मंजर देख रहे होवांगे। अल्लाह मेरे पैगंबर फरमाते ने मैं इस तरह जन्नत का दरवाजा खोलांगा ते जन्नत का दरवाजा जदों खड़काउणा है ते अगों अंदरों आवाज आएगी मन दक्कल बाब, कौन है दरवाजा खड़काने वाला? आका फरमाते ने मैं कहांगा आना मुहम्मद, आना मुहम्मद। ते आका फरमाते ने मैं मुहम्मद, मैं मुहम्मद, मैं मुहम्मद आमिना दा जाया, मैं मुहम्मद, मैं मुहम्मद आमिना दा जाया, जलती दरवाजा जन्नत खोलो मैं उम्मत नाल ले आया। आका फरमाते ने जन्नत का दरवाजा खुल गया ते जन्नत की पहली निशानी की है जदों मेरे उम्मती जन्नत के अंदर दाखिल होंगे। तरैया सुपारा सूरा जुमर जी पहले मैं आयत पढ़ी है, अल्लाह फरमाते ने वसीकल्लज़ीन तक़ौ रब्बहुम इलल जन्नत ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा वकाल लहुम खज़ानतुहा सलामुन अलैकुम। पहला तोहफा की मिलिया सलाम, फरिश्ते खड़े ने, ए दरवाजा खुलिया, इधर फरिश्ते ने इधर फरिश्ते ने। अल्लाह इत्थे लोग जन्नत का दरवाजा लंघन जाते डंडे पैंदे ने, ए तुम ही आते जन्नत, ए भी कोई जन्नत है जिथे डंडे बंदे ने फिर सिर पाड़ जाए बंदे मर जा। नबी पाक फरमाते ने और जन्नत का दरवाजा किन्ना खुला है, फरमाया जिमें समान है, जिमें जमीन है, जिमें आसमान है, जिमें जमीन। इत्थे ही नहीं आका फरमाते ने जिमें 7 जमीन ने, जिमें 7 आसमान ने। फरमाया ऐडा चौड़ा जन्नत एक जन्नत का दरवाजा है। बल्कि मेरे पैगंबर फरमाते ने 50 लाख बंदा कड़िंगी पा के जो लंघेगा तो आराम नाल लंघ जाएगा, तंगी तद भी नहीं होएगी। एडी सोहनी रब ने जन्नत बनाई है। ते मेरे पैगंबर फरमांदे ने सलामुन अलैकुम तिबतुम वदखुलूहा खालिदीन। आका जो जन्नत का दरवाजा खड़कान के ना अगो जो दरबान पूछेगा कौन है, ते मेरे पैगंबर फरमाते ने तू साडे कोलों क्यों पूछना पिया मैं कौन हाँ? यदि वजह की है, आखिर कोई बंदा दरवाजा खड़काए को पूछता कौन है जी, मैं ऐ वा, मेरा ऐ तारफ है। अल्लाह के नबी ने पूछणगे तू क्यों पूछना पिया? ते इधरों ये फरिश्ता कहेगा आखेगा तुसी नहीं जानते, मैनू रब ने आर्डर दिता है, इत्थे आदम भी जन्नत का दरवाजा नहीं खोल सकता, इत्थे मूसा भी आके जन्नत का दरवाजा नहीं खोल सकता, इत्थे किसी की जुर्रत नहीं जन्नत का
دروازہ کھلائے. ہاں ایک مکے دی سرزمین دے اتے آمینہ دا لال پیدا ہویا جدا نام آسمان تے احمد ہے اور زمین تے او دا نام محمد ہے. جب تک ایسی شخصیت نہیں آئے گی انی دیر تک دروازہ سی نہیں کھولنا. تے میرے پیغمبر فرماتے نے میں سوال کروں گا جواب ملے گا جب تک محمد نہیں آئے گا تے جنت دا دروازہ نہیں کھلنا. کوئی نبی حال قدم نہ ہلاوے میرا آقا پہلے بہشتاں نو جاوے. ایک باری پھر کہہ دیو کوئی نبی حالے قدم نہ ہلاوے میرا آقا پہلے بہشتاں نو جاوے. دربان جنت اے عرضاں سناوے میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا. نمرہ مسجد والے لاہوریو علی بھی نہیں جے سمجھے میں تو اڈے کو پوچھنا چاہنا وا اور کوئی امام ابو حنیفہ نہ جنت جائے سانو کوئی گلا نہیں. کوئی بندہ امام شافعی نہ جنت جائے سانو کوئی گلا نہیں. کوئی بندہ امام مالک نہ جنت جائے سانو کوئی گلا نہیں. کوئی بندہ امام ابو حنیفہ نہ جنت جاندا ہے کوئی گل نہیں سانو کوئی گلا نہیں. ایتھے ویکھ لے فیصلہ تیرے کول ہے اوتھے دنیا دی کوئی چیز کم نہیں آ رہی. یا رب کم آنے یا نیک مال کم آنے نے یا او دا یار محبوب ساڈے کم آنا ہے جدا کلمہ پڑھ کے اسی جنت دے اندر جانا ہے. آمینہ دے لال تے تواڈے میرے کم آؤں گے. حالی بھی نہیں ہو سمجھیا تینوں میں موٹی مثال دینا وا 300 پارہ سورہ عبس ہے. اللہ فرماندے نے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنی. اللہ فرماندے نے ماں بھی چھڈ گئی ہے بھرا بھی چھڈ گیا ہے بہناں بھی چھڈ گئیاں نے یار بیلی بھی چھڈ گئے نے رشتہ دار بھی بندے نو بندہ کلا ہی چند اس طرح میدان معاشر وچ کھلوتا ہے سارے چھڈ گئے نے. فرمایا جے ماں اٹھے اپنے بندے دے اپنے پتر دے کام آئی بھرا اپنے بھرا دے کام آیا یار یار دے کام آ گیا اس تو بعد رشتہ دار اپنے رشتہ دار دے کام آئے تے میرے محبوب نو پھر کنے پوچھنا ہے. اوتھے سارے چھڈ جان گے جتھے کوئی نہیں تیرا بنے گا اوتھے آمینہ دا لال تیرا بنے گا. پھر کیا دیو اور جتھے کوئی نہیں بندا اوتھے آمینہ دا لال تیرا حامی بن گیا ہے. جتھے سارے تینوں چھڈ گئے نے اوتھے آمینہ دا لال تیرے نال قدم قدم تے تیرے نال وفاواں کردا ہے پیا. میرے پیر ساڈے نال وفاواں کرن گے آمینہ دا لال ساڈے نال وفاواں کرے گا. آقا فرماندے نے اس طرح جدوں جنت دے اندر داخل ہو جانا ہے تے اوتھے کوئی کم نہیں آ رہا تے میں اپنے امتیاں دا حامی بن جاواں گا. تے کیڑے ویلے مینوں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری آکھو رحمت اللہ علیہ دعا کرو اللہ بزرگاں دی قبر نور نال منور فرمائے. ایتھے بڑا پیارا ترجمہ کرنا فرماندے نے تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمدی اور تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمدی جتھے نیوی پا لئی نبیاں نے او کی رہ گئی گل امام دی. آمن پیغمبر حدیث پیغمبر دی آمن لے تو حدیث پیغمبر دی اور تینو عظمت ملے سلام دی. اللہ کو دعا کر اللہ پیغمبر دا سچا تابعدار بن. نبی پاک فرماتے ہیں میں جنت داخل ہو گیا سب تو پہلے تحفہ کی ملے ہے سلام
अलैकुम सलामुन अलैकुम। ऐस रब रिश्ते सलाम कहते ने ते जदों इन्हां नूं सलामियां मिलनियां ने ए जेड़े फरिश्ते ने इन्हां दा इस्तकबाल करदे ने सलामुन अलैकुम ते बदम वदखुलू खालिदीन। आका फरमाते ने एक बंदा है पाकिस्तान का उन्हें पंजाबी आती, एक सिंधी उन्हें सिंध च रहिंदा सिंधी आती है, इंडिया च रहिंदा अमेरिका च रहिंदा है जी। वो तो सारे अपनी अपनी जुबाना सारे थोड़ी अरबी सीखी होनी या साढ़े पाकिस्तान में जामिया मुहम्मदिया जाके चौक दाल गिरा संद लैके आउणगे फिर जन्नत मिलनी नहीं। आका फरमाते जन्नत की खूबी फिर सुन लो। नबी पाक फरमाते ने जदों जन्नत का दरवाजा खुलना अल्लाह सब तो पहले इनाम देंगे सलामती होएगी तो जन्नत विचों भुनी हुई मच्छी इस जनती वास्ते आएगी, दरवाजा लंघदे आ जाएगी। ते नबी पाक फरमाते ने मदनी करीम मक्की सरकार फरमाते ने हुजूर फरमाते ने ओ मेरे उम्मतियो जदों तुसां जन्नत दे अंदर जाना है इत्थे कड बंदे दे एडे ने वध तो वध 7 फुट का होर तो लै 8 फुट बड़ी छाल मार के कई बंदियां दे कद लभदे ने। जे इस तो उत्ते टुर जो कई बंदे ऐसे भी ने जिन्हां दे इस दौर दे विच तकरीबन 9 फुट 10 फुट तक टुर जाते हैं। इस तो उत्ते कद कोई नहीं, नहीं तो 5 फुट 4 फुट 6 फुट इत्थों तक ही कद ने। नबी पाक फरमाते ने जनती जो जन्नत च दाखिल होएगा ना तो अल्लाह ताला उन्होंने कद बाबा जी आदम अलैहिस्सलाम दा अता फरमाएगा। बाबे आदम का कद किन्ना सी 60 हाथ 90 फुट के करीब बनता है। 90 फुट कद बंदे दा एडा उच्चा लम्मा ते जवानी उन्होंने अल्लाह हजरत ईसा वाली अता फरमाएगा। 33 साल के जवान सन हजरत ईसा अलैहिस्सलाम, 33 साल की उम्र ते आवाज जेड़ी है हजरत दाऊद अलैहिस्सलाम दी अल्लाह ता फरमाएगा। हजरत दाऊद अलैहिस्सलाम दी आवाज ऐसी सी जदों ओ ज़बूर पढ़दे सन समंदर दियां ठा रुक जांदियां सन, फिर जेड़े परिंदे ने उड़दे कोल आके बैठ जांदे सन। इन्नी सोहनी आवाज हजरत दाऊद अलैहिस्सलाम दी सी। फरमाया आवाज हजरत दाऊद नबी दी ते जबान मेरी होएगी, जन्नत दे अंदर जबान मेरी होएगी। अरबी जबान जदों बंदा बोलदा जन्नत दे विच जाएगा ते नबी पाक फरमांदे ने एडा उच्चा लम्मा सोहना जवान जदों बंदा जन्नत दे अंदर जाएगा ते हुसन भला किदा मिलना है हजरत यूसुफ अलैहिस्सलाम दा। अल्लाह अल्लाह हजरत यूसुफ अलैहिस्सलाम बड़े सोहने सन। मिस्र शहर च कारी आउंदे ने ना वो बड़े सोहने खूबसूरत ने लाल सुवे रंग ने। उन्हां दी हजरत याकूब अलैहिस्सलाम दी लड़ी हजे तक चल रही है। वो मिस्र शहर के अंदर किनान शहर के अंदर जिथे हजरत यूसुफ अलैहिस्सलाम पैदा होए। अल्लाह ते नबी पाक फरमाते ने एक बंदा सवाल करता अल्लाह के नबी एक बंदे ने अरबी आती नहीं तो वह की करेगा। तो नबी पाक फरमाते ने पाकिस्तान च बह के मेरा उम्मती मेरा कलमा पढ़ने वाला है उन्होंने अरबी तो नहीं आती, सारी उम्र उन्हें बेचारे ने दरस भी नहीं सी पढ़िया, उन्हें स्कूल भी नहीं सी पढ़िया। खैर मेरा उम्मती जेड़े भी कोने ते अरब तो इलावा भावें अमरीका के अंदर है भावें इंग्लैंड के अंदर है फ्रांस के अंदर है पाकिस्तान के जेड़े कोने ते वे मेरा उम्मती मेरा कलमा पढ़ने वाला जदों इन्ना उच्चा कद अल्लाह उस मेरे उम्मती नूं अता फरमाएगा। जन्नत की खूबी वे जन्नती कदम जन्नत विच रखेगा अरबी आप ही जुबान तो जारी हो जाएगी, आप ही जुबान तो अरबी जारी हो जाएगी। ये अरबी बोलता बोलता जन्नत के अंदर दाखिल हो गया है। ते इधर मेरे पैगंबर इस्लाम फरमाते ने एक बीबी आई अल्लाह सही बुखारी ते मुस्लिम अंदर हदीस है बुढ़ी जी माई है। नबी पाक ना जन्नत दी नेमतां दा जिक्र फरमा रहे हैं कि रब ने जन्नत बड़ी सोहनी बनाई है। तो बीबी ना कोल आके बह गई ते आके आंदी पुत्र मेरे वाले भी ध्यान कर। नबी पाक ने वेखिया ते आप फरमाते ने जी मां जी की गल है। कहने लगी पुत्र तुसी जन्नत दियां सारियां नेमतां बयान कर रहे हो तो मैनू दस मेरे तेरी जी मां है मेरे वर्गी वह भी जन्नत च जाएगी। नबी पाक फरमाते ने बुढ़िया जन्नत च कोई नहीं जाना। अल्लाह ये बेचारी रोंदी रोंदी उठी ते टुर पई आंदी साडा की गुनाह है असी जान के बुढ़े हो गए हैं। ते नबी पाक ने ना अपने सहाबा नूं फरमाया
میرے صحابیو میری ماں نو مسئلہ سمجھا دیو، امی بڈھیاں بن کے جنت نہیں ہو جانا، بلکہ بڈھیاں نے بھی 33 سالاں دا جوان بن کے جنت وچ جانا ہے۔ ماں نے جدو سنیا تے ماں بھی راضی ہو گئی ہے، نالے دعاواں دیندی ہے تے نالے راضی ہوندی جا رہی ہے۔ 33 سالاں دا جوان بن کے جنت وچ جدو داخل ہو جائے گا تے مدنی کریم آقا فرماندے نے جدو میرے امتی جنت دے اندر داخل ہون گے اپنے اپنے مقام تے چلے جان گے تے آقا فرماندے نے انہاں دے سامنے ڈشاں آ رہیاں نے، انہاں دے سامنے پھل پکے پے نے، کتے چشمے پانی دے چل دے نے، کتے دودھ دیاں نہراں چل دیاں نے، کتے شہد جڑا او دے جناب او دیاں نہراں چل دیاں نے، کتے شراب دیاں نہراں چل دیاں پیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے جڑے بندے نے دنیا دی شراب دا ایک گھٹ بھی لا لیا تے قیامت دے دن او شراب جنت والی جڑی اللہ نے بنائی ہے اس شراب تو محروم رہ جائے گا۔ تے مدنی کریمہ کا فرماندے نے جڑی جنت دی شراب اللہ نے تیار کیتی ہے لا یصدعون ولا ینصفون، فرمایا شراب پی کے بندے دا سر بھی نہیں چکرائے گا تے بندہ گالاں بھی نہیں کڈے گا، مندا بھی نہیں بولے گا۔ ایڈی اللہ نے سونی تے چنگی اللہ نے شراب جنتیاں واسطے تیار کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے ہر جنتی اپنی اپنی جگہ تے ٹر گیا ہے تے انج اے دے واسطے بیڈ لگے نے تے بیڈ جدو لگے ہون گے نا تے اے جناب لیٹ جائے گا، لمحہ پہ جائے گا تے اے دے دل چ خیال آئے گا میں سیب کھانا ہے، سیب کھانا ہے۔ اچھا جی، فرمایا کہ اے بندے نے جے دل چ سوچیا ہی ہے تے سیب دیاں پھاڑیاں آپ ہی کٹ کے نا بندے دے منہ دے قریب آ جان گیاں۔ اور نبی پاک فرماتے نے بندہ سیب دی ایک واری ٹکی لا کے کھا لے گا نا تے پہلی بار ذائقہ ہور ہوئے گا، دوسری باری جدو ٹکی لائے گا نا تے دوسری باری ذائقہ ہور ہوئے گا۔ تے پر سیب جڑے دنیا والے نے نا ہے ہم شکل ہی ہون گے جویں دنیا دے، پر اے کیڑے والے نے، پھوکے نے، ہیں جی بندے دے کھاند کئی باری بندے دے جنا سیب لین جائے تے صحیح طریقے نال نہیں ملدا، کئی ٹیکے لا لا کے جناب پھل تیار کرتے ہیں۔ فرمایا ایسا کیلا اور ایسی کھجور اور ایسا سیب اور جڑا اللہ نے جنت دیا وہ دنیا دے سیباں ورگا نہیں۔ تے میرے آقا فرماندے نے جنتی جنت وچ بیٹھا ہے تے انہیں کھجور ویکھی ہے، کھجور جدو ویندا اے بھی ٹٹ کے دے منہ دے قریب آ جاندی ہے تے دنیا دی کھجوراں کھائیے گڑگ تھلے سٹ دئی دی ہے۔ ہن جنتی بیٹھا ہے اے بھی انج کر کے کھجور چیر دے تے گٹلی کٹ کے سٹن لگے گا، اللہ فرمان گے نہیں نہیں کھجور بھی کھا لے گٹلی بھی کھا لے۔ اللہ گٹلی میں کیویں کھاواں؟ فرمایا اے گٹلی دنیا والی نہیں، اے تے مکھن دا میں پیڑا بنایا منہ چ رکھیں گا کھور کے تیرے ٹھڈ وچ ٹر جائے گا۔ اللہ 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 نے ایسا پیارا انعام جنت دے اندر تیار کیتا ہے، حالی بھی نہیں ہو سمجھیا نہیں میرا مسجد والے آ۔ میرے پیغمبر فرماندے نے اے بندہ بیٹھا اس طرح بیٹھ کے تے سوچی جاندا ہے اللہ میں بٹیرا کھانا ہے، میں ککڑ کھانا ہے، میں چھوٹا گوشت کھانا ہے، پاک کے دے سامنے تیار آ جائے گا۔ تے میرے پیغمبر فرماتے نے قرآن کہہ رہے ہیں، قرآن کہندا جے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِيهِ الْأَنفُسُ وَتَلَذُّ الْأَعْيُنُ وَأَنْتُمْ فِيهَا خَالِدُونَ۔ ہن اے ایت دا ترجمہ پنجابی سمجھان لگا، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِيهِ الْأَنفُسُ۔ ما تشتہی دا من ہے کہ اپنی من پسند جڑی چیز ہے بندہ او منگے گا۔ من پسند کی ہے؟ آکھے گا اللہ میں لاہور وچ رہنا دروگے والے، اللہ اتھے برگر بھی لگ دے سن، اللہ شوارمے بھی لگ دے سن، ربا تکے بھی لگ دے سن، کباب بھی لگ دے سن، اے عرشاں والے ربا اتھے چرگے بھی لگ دے سن، شجیاں بھی لگ دیاں سن۔ اللہ میں جدیاں چیزاں کھانیاں جڑیاں لاہور وچ لبدیاں سن تے اللہ فرمائے گا ما تشتہیہ الانفس،
وتلذل اعین اور تیری اکھ نے دنیا تے ویکھیا سی جنت وچ بھی تین شوارما ملن لگا ایتھے برگر ملن لگا پر او بوٹیاں برائلر دیاں سن اے بوٹیاں اللہ بٹیریاں دیاں بندا ہے پیا دعا کر لا نیک عمل کرن دی توفیق عطا فرمائے چنگے عمل کران گے تاں اوتھے شیواں لبنی اوویں نہیں لبنیاں اللہ اللہ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے ایڈیاں سونیاں چیزاں اللہ نے جنت وچ بنائیاں نے تے اے جدوں بندہ بیٹھا تے آرام نال نا بابے ری اوتھے بیٹھے نے اللہ اللہ بیڈ تے لمما پئے نے تے اچانک ہی نا 70 ہوراں بابے ہراں دے کول آ جان گیاں تے بابے ہر کہیں گے تسی کون جے میں تانوں جاندا ہی نہیں پیچھے ہو جو میں تانوں نہیں جاندا کون جے تے اگوں ہوراں جڑیاں نا لتاں پھڑ لین گیاں تے کٹن لگ پین گیاں تے نال کی کہن گیاں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ پہلی جلد انہاں نے تفسیر کی تھی سورہ بقرہ دی اس آیت دی جڑی میں پڑھی ہے تے انہاں نے تفسیر کیتی ہے اے جڑیاں جنتی ہو رہا نے اے جنتی جوان نو کہندیاں نے نحن الخالدات نحن الرازیات ولا نسخت ابدا کہن گیا اسی تیریاں بیویاں نحن الخالدات دنیا تے تینوں اپنی بیوی نال پیا سی تینوں چھڈ کے آ گئی ہے اسی تیرے نال ہمیشہ ہی رہنا ہے تے اسی تیرے تو جدا نہیں ہونا دنیا تے تو اپنی بیوی نال تو دی آپس وچ جھگڑا پر ایتھے جھگڑا کوئی نہیں ہونا اسی تیرے تے راضی ہاں اسی تے تو ناراض نہیں ہوواں گیاں انج دی خدمت کردیاں نے تے میرے پیغمبر فرماندے نے اے 72 اور 70 ہورا ایک جنتی نو مل گئیاں نے تے ادھر جمعے دا دن آ جائے گا تے ایسا جمعے دے اندر اے بندہ جنتی اٹھے گا تے باہر جنت دا دروازہ کھلے گا آقا فرماندے نے سارے جنتی جدو جنت چوں باہر نکلن گے نا اے نہیں کہ بندے نے اتھے ہی بہ رہنا ہے رب نے اتھے اتوار بازار اے جمعے بازار سارے لائے ہون گے نبی پاک فرماندے نے جمعہ بازار لگیا ہوئے گا اے باہر ٹر پے نے شاپنگ کرن واسطے جا رہے نے ہن اے جدو ٹردے نے ریشمی رومال ریشمی لباس ریشمی سوٹ پہنے تے نبی پاک فرماندے نے اے جنتی جدوں دکاناں تے جائے گا زعفران بھی پئی ہے کھجوراں بھی پئیاں نے ہن ویکھے گا کہ ایتھے تے بندہ ہی کوئی نہیں نظر آ رہا اللہ فرمائے گا جنتیو ایتھے دکاناں تے گاہکاں دی لوڑ کوئی نہیں اے دکاناں بھی تہاڈیاں ہی نے آپ ہی تسی دکاندار ہو تے آپ ہی تسی گاہک ہو جو دل چاہندا جے دکاناں تو کھا لو تانوں ڈکن والا کوئی نہیں ایتھے ٹیکس نہیں پینا ایتھے پیسے نہیں جے لگنے مفت چیزاں چک چک کے کھاتی جاؤ اللہ اللہ اے جنتی جدو جنت بازار وچ ٹرن گے تے میرے پیغمبر فرماندے نے اوتھے پھر ہنیری کلے گی آندھی آئے گی چھوٹا جنی ہوا آئے گی تے اس طرح جناب ہوا جدو کلنی ہے تے جنتی ٹردا ہے پیا اے دے منہ تے زعفران ڈگدا ہے تے اے دا ہور حسن ود جاندا ہے تے میرے پیغمبر فرماندے نے جدوں واپس اپنی جگہ تے آئے گا اللہ انہاں سارے جنتیاں نو مخاطب کر کے فرمان گے اے میرے جنتیو جنت وچ کوئی چیز دی کمی رہ گئی ہوئے آکھن گے ربا سارا کچھ ہی ود ہوئے کھان نو ہر شے ملدی ہے سانو کسے چیز دی لوڑ کوئی نہیں تے آقا فرماندے نے اللہ فرمان گے اے میرے جنتیو او چیز تانوں جنت وچ بھی ہجے تک نہیں ملی جڑی میں تانوں چیز دین لگا وا سارے جنتی کھلو جان گے ہائے کیڑی چیز ہے جڑی سانوں جنت وچ یہ نہیں ملی تے نبی پاک فرماندے نے اللہ فرمان کے جنتیو سارے ذرا منہ تانوں کر لو جدو اپنے منہ تانوں کرن گے نا اللہ نورانی 70,000 پردے ہٹا کے اپنے بندیاں نو دیدار کروا دیں گے اللہ اللہ اے چیز ہے جڑی جنت دے اندر نہیں ملی جنتیاں نو تے میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان کے جنتیو تانوں جنت وچ نہیں ملی اللہ جی کی نہیں ملیا اللہ سارے 70,000 نورانی پردے ہٹائیں گے اپنے چہرے دا دیدار فرما دیں گے تے میرے پیغمبر اسلام نے فرمایا ہے جڑے جنتی نے جدوں بہ جان گے تے اللہ دے نبی نو کہن لگے صحابی سونیا
ਜਦੋਂ ਰੱਬ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਨਾ ਫਿਰ ਰਸ਼ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਲੱਗਣਾ ਹੀ ਪੈਣਾ, ਲਾਈਨ 'ਚ ਲੱਗਣਾ ਪਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਲਾਈਨ 'ਚ ਨਹੀਂ ਲੱਗਣਾ ਪੈਣਾ। ਜਿਵੇਂ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਘਰ 'ਚ ਬਹਿ ਕੇ 14ਵੀਂ ਰਾਤ ਦਾ ਚੰਨ ਵੇਂਦਾ ਨਾ, ਇਵੇਂ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਠਿਕਾਣੇ ਜੰਨਤ 'ਚ ਬਹਿ ਕੇ ਰੱਬ ਦਾ ਦੀਦਾਰ ਕਰਦਾ ਜਾਏਗਾ। अपनी अपनी जगह ते बहना है, लैन च लगन की लोड़ नहीं। अल्लाह अपना दीदार करवा देंगे। ते मेरे पैगंबर इस्लाम फरमाते ने, अल्लाह ताला फरमानगे ए मेरे फरिश्ते हो, ए मेरे नबी हो, सारे आ जाओ। सारे आ जाते हैं। इत्थे हुण गल बड़ी करते हैं कई मौलवी, वो आंदे ने जी अल्लाह ताला सारे जनतियां नूं इकट्ठा करेगा ते मौत दे फरिश्ते छुरी चलाएगा। इन नाल तुहानूं किहने आखिया मौत दी छुरी अल्लाह ताला उन फरिश्ते नूं उहनूं ज़िबा करना है? नहीं, लफ्ज़े मौत जिहड़ी तैनूं मैनूं आउंदी है, ए लफ्ज़े मौत नूं अल्लाह इस तरह एक नूरानी शक्ल इंसानी शक्ल दे अंदर सामने खड़ा करेगा। अल्लाह फरमाएगा ए ओ मौत जिहड़ी तैनूं दुनिया ते आई सी, अल्लाह इनू सारियां दे सामने मौत नूं खत्म कर देवेगा। मौत दा फरिश्ता इजराइल नहीं बल्कि मौत जिहड़ी तैनूं मैनूं आउंदी है ओ मौत अल्लाह खत्म कर देवेगा। ते अल्लाह फरमाएगा जन्नतियो तुसी पक्के जन्नत दे अंदर ते जहन्नमियो तुसी पक्के जहन्नम दे अंदर। नबी पाक फरमाते ने जदों ए मंजर वेखणगे ना ते जन्नती खुश हो जाणगे ते जेड़े जहन्नमी ने रो मारनगे, उच्ची उच्ची टाई मार के रोणगे, उच्ची उच्ची अपने रब दे सामने पुकारा करनगे। ते अल्लाह दा कुरान ऐलान कर रहा है जहन्नमी जदों ए वेंदे ने ते आंदे ने रब्बाना अब सरना वसमना फरजना नामल सालिहन इन्ना मुकिनून। अल्लाह एक बारी सानू दुनिया दे भेज दे, रब्बा हुण असीं तेरी नाफरमानी नहीं करांगे। रो रो कैसन दुनिया अंदर भेज रब्बा एक वारी, मन कुरान हदीस नबी दी असी कर संता बेदारी। हुक्म होसी हुन दुनिया अंदर हरगिज मोल नहीं जाना, विच अजाब जहन्नम अंदर जो दायम बुरा ठिकाना। जंती टुर गए ने ते की आंदे ने सलाम अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। जन्नतियों हमेशा ही जन्नत च रहना जे, ते जन्मियों तुस हमेशा ही जन्नम दे अंदर रहना। हुण मौत कोई नहीं जे आउणी ते जन्नत किस तरह मिलनी है? आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। फिर लग जा नबी दे आखे रब देवेगा जन्नत आपे। इंज जन्नत मिलनी जे। फिर लग जा नबी दे आखे रब देवेगा जन्नत आपे। ना कर तू जुल्म ते पापे, इथे बैठ सदा नहीं रहना। आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। कर नबी दी कबूल गुलामी, छड़ दुनिया ते जुल्म तमामी। ना कर तू जुल्म ते पापे, इथे बैठ सदा नहीं रहना। आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। अल्लाह कोलो दुआ करो अल्लाह मैनू तुहानू भी नेक अमाल करन दी तौफीक नसीब फरमा दे। अकूलु कौली हाज़ा अस्तगफिरुल्लाह।